السلام عليكم. وعليكم السلام. بيتو خان روضا لگا بیٹھے کیویں؟ لا اے پاگل تھی کی کیویں پیچھے پریشان تھیا بیٹھیا اج پریشان میں تھیا بیٹھا ہاں جو اے رمضان تا خیر تا گزر گئے ہاں ایو ہے جو اگلا رمضان آسی اوتے وچ میں کو لگتا اے پے جو سہری ویلے وی ساگ ہوسی ستاری ویلے وی ساگ ہوسی میں جدا ای بیٹھا سموسے تے کوڑے تے وجڑے مرن او پیچھے گودا نانیا تو ساگ دے دیگڑے بھر رکھ جن ہاں یہ تا پانجڑی وارا کھانا پسی چتھی سی پیچھے اللہ وارث ہے بیتو کھا میرے کولو ایندا ہک حال ہی وی ہاں جڈا ساگ پے پکے دے ہون تو مچ ونی تو اکی میں کو جین نے او تا میں بلا بیٹھا تھیا ہاں پیچھے او تا کو ساگ نہ کھوے سن پیچھے پکوڑے تھمو تھے گیناس نی او ہتا ہاں بھائی تا پوچھ والے لیٹر پائے سا بھائی تا باکو سیمو سے پکوڑے وی ہوے میں کیلا جی وی کھاسا ہاں ہاں کلے جی انا ضرور اکھی اے کلے جی تا باکو پیشاب تے پا پا لے او جان سچے تے کلے جا رو تے اونجنی